ہماری اسٹیج کی زینت خطیب پاکستان ہر دل عزیز شخصیت خطیب نکتےدان علی معاویہ شاہ صاحب تشریف لا چکے ہیں، اور مسلک اہل حدیث کے ترجمان حضرت مولانا عثمان شاکر صاحب بھی تشریف فرما ہیں۔ حضرت معوض علی شاہ صاحب کا جو آپ نے بیان سنا، حضرت کا صرف یہی کہہ سکتا ہوں کہ لے شوق سے نام صحابہ کا، لے شوق سے نام صحابہ کا، کر چرچا عام صحابہ کا، لے شوق سے نام صحابہ کا، کر چرچا عام صحابہ کا۔ اگر تجھ کو طلب ہے جنت کی، اگر تجھ کو طلب ہے جنت کی، تو پلہ تھام صحابہ کا۔ اب میں کسی بے تاخیر کے دعوت سخن دینے لگا ہوں ترجمان مسلک اہل حدیث کے نوجوان خطیب حضرت مولانا محمد عثمان شاکر صاحب کو کہ وہ آئیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں۔ الحمدللہ علی نعمہ الظاہرۃ والباطنہ، قدیما وحدیثا، وعلى أتباعهم الذين ورثوا العلم والعلماء ورثة الأنبياء، أكرم بهم وارثا وموروثا۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم۔ اللہ نے زینت بخشی ہے، اللہ نے زینت بخشی ہے، افلاک کو روشن تاروں سے۔ اسلام نے عزت پائی ہے آقا کے جانی ساروں سے۔ ابو بکر عمر ہے سمع و بصر، عثمان و علی ہے قلب و جگر، آقا کے ہے منظور نظر، ہو کیوں نہ محبت چاروں سے۔ ہوتے ہو خفا کیوں ذرا پوچھو ان غداروں سے، تاریخ صحابہ ثابت ہے قرآن کے 30 پاروں سے۔ اور قرآن گواہ دھرتی تے، بولو کون گواہ؟ قرآن کون گواہ؟ اے گل تسی سمجھ کے لیانی انشاءاللہ۔ قرآن گواہ دھرتی تے سچا ہے پیار صحابہ دا، اسلام کا قرآن گواہ دھرتی تے سچا ہے پیار صحابہ دا۔ او دا دوزک مسکن ہے یارو، کر جو انکار صحابہ دا، تے دین اسلام دے ایریا وچ جذبہ ایثار صحابہ دا۔ جے تو جنت جانا چاہنا ہے رکھ دل وچ پیار صحابہ دا۔ اور صحابہ دے نال محبت
انشاءاللہ ذمہ داری دے نال گل کر رہے ہیں. بہت بڑے میرے فاضل عالم موجود نے انشاءاللہ. صحابہ دے نال محبت جزء من الایمان. ساڈے ایمان دا کی ہے؟ صحابہ نال محبت ساڈے ایمان دا. بولو صحابہ نال محبت ساڈے ایمان دا. میں کہا کہ شان صحابہ ثابت ہے, تاریخ صحابہ ثابت ہے قرآن کے 30 پاروں سے. بولو قرآن کے انشاءاللہ. کیونکہ میرے فاضل بھائی نظر دے نہیں آ رہے, محترم رحمت اللہ معاویہ گجر صاحب انہوں نے حکم دی تعمیل بھی کرنی انشاءاللہ. میں شارٹ کٹ تیرے سامنے گل رکھنا جاؤں, توجہ میرے والے. تے جے میں قرآن نو پوچھاں تاریخ صحابہ دے حوالے دے نال, آؤ ذرا توجہ کر دے جایا جے. رب دے قرآن دا پہلا سپارہ اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. میں سوال کرنا وا یا اللہ, جنہ دے ایمان جیسا ایمان لے آندا تو حکم دیتا اے کون نے؟ اللہ فرماندے نے صحابہ. قرآن دا دوجا پارہ اللہ فرماندے نے وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا. میں سوال کرنا وا یا اللہ, اے امت وسط تو مراد کون وے؟ فرمایا صحابہ. رب دے قرآن دا تیسرا پارہ اللہ فرماندے نے والصابرین والصادقین. میں سوال کرنا وا یا اللہ, اے صبر والے صدق والے کون نے؟ اللہ فرماندے نے میرے صحابہ. رب دے قرآن دا چوتھا پارہ فرمایا کنتم امتا کنتم خیر امت اخرجت للناس. میں سوال کیتا یا اللہ, اے دین دی تبلیغ واسطے جس جماعت دا اختتام کیتا وے, جندہ انتخاب کیتا وے, یا اللہ تو جندہ چناؤ کیتا اے کون ہے؟ اللہ فرمایا میرے صحابہ. رب دے قرآن دا پجمہ پارا اللہ فرماندے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ. میں سوال کیتا یا اللہ, اے مومنہ والا رستہ, اے سبیل مومن کون نے؟ تیرے ایمان والے کون نے جنہ دے رستے تے چل کے ہدایت پاواں گے؟ اللہ فرماندے نے میرے نبی دے صحابہ. رب دے قرآن دا چھٹا پارا اللہ فرماندے نے اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. میں رب دے کولوں سوال کیتا, میں کہ یا اللہ تیرے دین نو تکمیل کرن واسطے اللہ تو جنہ دا انتخاب کیتا کون نے؟ فرمایا صحابہ. رب دے قرآن دا ستمہ پارا اللہ فرماندے نے وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ. تو میں سوال کیتا, میں کہ یا اللہ جنہ دا قرآن سن کے اکھا بھے جاندیاں او کون نے؟ اللہ نے فرمایا صحابہ. رب دے قرآن دا 8واں پارا اللہ فرماندے نے اولئک اصحاب الجنت ہم فیہا خالدون. میں سوال کیتا یا اللہ جنہاں نو دنیا وچ جنت دے ٹکٹ عطا پیا کرنا وے, اے کیڑے انسان نے؟ آواز آئی میرے صحابہ. رب دے قرآن دا 9واں پارا اللہ فرماندے نے, اللہ نے اعلان کیتا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا زادتہم ایمانا زادتہم ایمانا. میں سوال کیتا یا اللہ جنہ دا تیرا قرآن سن کے تیرا ذکر سن کے دل دہک جاندے نے, اللہ تیریاں ایتاں سن کے انہاں دا ایمان بڑھ جاندا وے. اللہ اے کیڑے انسان نے؟ اللہ نے فرمایا میرے نبی دے صحابہ. رب دے قرآن دا 10واں پارا اللہ فرماندے نے اولئک هم المؤمنون حقا. میں سوال کیتا یا اللہ اے حق والے مومن کون نے؟ اللہ نے فرمایا میرے صحابہ. رب دے قرآن دا 11واں سپارہ اللہ فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار. میں پوچھا یا اللہ اے جنہاں نو تو شان عطا کیتا وے او کون نے؟ اللہ نے فرمایا صحابہ. رب دے قرآن دا 12واں سپارہ اللہ فرماندے نے فاستقم کما امرت ومن تاب معک. میں پوچھا یا
یا اللہ اے جنہاں نو مقام دیتا کون انسان نے؟ اللہ فرماتے نے صحابہ رب دے قرآن دا 14واں سپارہ وے 13واں سپارہ وے اللہ اعلان کر دینے قل ھذہ سبیلی ادعو الاللہ ادعو الاللہ ادعو الاللہ انا ومن اتبعنی انا ومن اتبعنی انا ومن اتبعنی میں سوال کیتا یا اللہ تیرے پیغمبر دے نال تیرے رستے وال بلان والے کون نے؟ فرمایا صحابہ رب دے قرآن دا 14واں پارہ اللہ فرماندے نے یقولون سلام علیکم سلام علیکم سلام علیکم. میں سوال کیتا یا اللہ جنہ تے تیرے فرشتے بھی سلام کر دینے او کیڑے انسان نے؟ اللہ نے فرمایا صحابہ رب دے قرآن دا 15واں پارہ اللہ فرماندے نے الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن لہ ولی من الذل وکبرہ تکبیرا. میں سوال کیتا یا اللہ اے تیریاں انیاں اچھیاں صفات بیان کرنے والے کون نے؟ فرمایا صحابہ رب دے قرآن دا 16واں پارہ اللہ فرماندے نے کانت لہم جنات الفردوس نزلا. میں کہا یا اللہ جنہاں نو جنت الفردوس تو عطا کیتا وے اے کیڑے انسان نے؟ اللہ نے فرمایا صحابہ رب دے قرآن دا 17واں پارہ اللہ اعلان پہ کر دینے اللہ پیغام پہ دین دینے اللہ تینوں مینوں میسج پہ دین دینے رب تینوں مینوں بیدار کرنا پہچان دینے اللہ تینوں مینوں جگانا پہچان دینے. رب دے قرآن دا 17واں پارہ اللہ فرما دینے الذین اخرجوا من دیارہم. میں سوال کیتا یا اللہ جنہاں نو تیرے دین دے واسطے گھروں پہ کر دیتا گیا یا اللہ اے کیڑے انسان نے؟ اللہ فرماندے میرے صحابہ رب دے قرآن دا 28واں پارہ اللہ فرماندے لے قد افلح المؤمنون الذین هم فی صلاتہم خاشعون. میں سوال کیتا یا اللہ اے کیڑے انسان نے جنہاں نمازہ دے اندر ایویں دا خشوع کیتا وے نمازہ دے اندر ایویں دا خضوع کر کے اللہ تیری کامیابی نو پا لے. اللہ فرماندے نے میرے صحابہ رب دے قرآن دا 19واں پارہ اللہ فرماندے نے وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. میں پوچھا یا اللہ اے کیڑے انسان نے جنہ دا چلنا بھی تو قرآن چ ذکر کر دیتا وے. اللہ فرماندے نے میرے صحابہ رب دے قرآن دا 20واں پارہ اللہ اعلان کر دینے وَإِذَا سَمِعُوا اللَّغْوَ أَعْرَضُوا عَنْهُ. میں پوچھا یا اللہ اے کیڑے انسان نے جڑے فحش گلاں سن کے اعراض کر جاندے نے؟ اللہ فرمایا میرے صحابہ رب دے قرآن دا 21واں پارہ اللہ فرماندے نے الف لام میم غلبت الروم. میں سوال کیتا یا اللہ اے کیڑے انسان نے جنہاں دیاں گلاں دی صداقت تو بیان کرنا ہے؟ اللہ فرماندے نے میرے صحابہ رب دے قرآن دا 22واں پارہ اللہ فرماندے نے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات. میں سوال کیتا یا اللہ اے شان والے مسلمان کیڑے نے اے شان والے تیرے مومن کیڑے نے؟ اللہ فرماندے نے میرے صحابہ رب دے قرآن دا 23واں پارہ اللہ فرماندے نے سلام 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 قولا من رب الرحیم. میں سوال کیتا یا اللہ اے کیڑے انسان نے جنہ تے تو بھی سلام پہ بھیجنا ہے؟ اللہ فرماندے نے میرے صحابہ رب دے قرآن دا 24واں پارہ اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا ثم استقاموا ثم استقاموا. اج لوگ بک دے نے اللہ فرماندے اے تے میرے دین تے ڈٹ گئے نے
گل نہیں سمجھیا اللہ فرماندے نے ڈٹ گئے نے اج لوگ بھگ دے نے اللہ کہندے اے تے ڈٹ گئے نے میں سوال کیتا یا اللہ تیری توحید دی خاطر تیری ربوبیت دی خاطر اللہ تیری الوہیت دی خاطر تیرے اسماء و صفات دی خاطر تیرے دین چ ڈٹن والے اے کون نے اللہ فرماتے نے میرے صحابہ رب دے قرآن دا 25واں پارہ اللہ ولی المتقین میں سوال کیتا یا اللہ جنہ دا ولی تو بن جانا وے اے کیڑے لوگ نے فرمایا میرے صحابہ رب دے قرآن دا 27واں پارہ اللہ اعلان پہ کر دینے اللہ میسج پہ دینے اولئک الصدیقون میں پوچھا یا اللہ جنہاں نو تو صداقت سرٹیفکیٹ پہ دینا ہے جنہاں نو ٹکٹ پہ دینا ہے اے کیڑے انسان نے فرمایا میرے صحابہ رب دے قرآن دا 28واں پارہ اللہ فرماندے نے اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون میں پوچھنا وا یا اللہ جنوں تو اپنا لشکر قرار پہ دینا وے اللہ اے کیڑے لوگ نے فرمایا میرے نبی دے صحابہ رب دے قرآن دا 29واں پارہ اللہ فرماندے نے وَإِنَّهُ لَحَقُّ الْيَقِينِ میں پوچھا یا اللہ اے کیڑے لوگ نے فرمایا میرے صحابہ رب دے قرآن دا 30واں پارہ اللہ فرماندے نے عَبَسَ وَتَوَلَّىٰ أَن جَاءَهُ الْأَعْمَىٰ میں پوچھنا وا یا اللہ ایک طرف مالدار نے ایک طرف جگیردار نے اپنے آپ نو بڑا سمجھن والے نے یا اللہ جنہ دی خاطر تو انہاں نو دھتکار دا پیا وے تے جنہ دا ادب میرے نبی نو دسنا پیا وے اے کیڑے انسان نے فرمایا میرے نبی دے صحابہ واہ صحابہ لاؤ نعرہ اور یاد رکھو آقا پیغمبر نے اشتہار تے بھی رحمت اللہ معاویہ گجر صاحب نے لکھا اللہ نے زندگی دراز فرمائے آقا پیغمبر صحابہ اونچی بولو صحابہ آج آپ ایک نعرہ لا کے جانا انشاءاللہ نواں ویسے تو میں بڑے نعرے اس موضوع تے انشاءاللہ لگوائے نے آج تو اڈی موجودگی چیک لگا کے بھی جانا تے یاد کرا کے بھی جانا بولو لگا کے بھی جانا تے یاد شیخ محترم بیٹھے نے عربی زبان دا مقولہ ہے التکرار یعلم الحمار بار بار ایک جگہ تو گدھا بھی گزر جاوے انہوں بھی راہ یاد ہو جاتا بولو انہوں بھی تے میرا یقین ہے تو آڈے بھی چھو انشاءاللہ کند دینا ایسا کوئی بھی نہیں گا جن نے گدھے نالو کٹ دماغ ہو سارے انشاءاللہ اسی ذہن یاد کر کے جانا ہے اور بولو قیامت تکرا صحابہ رہبر کہلائیں گے بولو تا حشر صحابہ ہی میں کہنا تا حشر صحابہ ہی تسی کہنا رہبر کہلائیں گے تا حشر صحابہ ہی تا حشر صحابہ ہی تا حشر صحابہ ہی زہرا تیرے بابا کی یہ شان سنائیں گے عائشہ تیرے بابا کی یہ شان سنائیں گے حفصہ تیرے بابا کی یہ شان سنائیں گے ہاتھ جھک کے تا حشر صحابہ ہی ہاتھ نو لہرا کے گھبرانا نہیں پریشانی ہونا انشاءاللہ تینوں میں اجر ملے گا کائنات دے اندر زندگی بسر کرنے والوں اللہ پاک دے پیغمبر نے فرمایا وے القیامت دا دن ہوئے گا سرکار مدینہ فرماندے نے انتا مع من احبابتا تو جی دے نال محبت کردہ ہوئے گا اللہ یو دا ساتھ دے دے وے اسی انشاءاللہ صحابہ دے نال محبت کرنے ساڑی یقین ہے انشاءاللہ کل قیامت والے دن محبان صحابہ بھی اٹھائے اور بولو پھر تا حشر صحابہ ہی راہبر کہلائیں گے ایمیں نہیں ڈنڈی نہیں مارنی مل کے بولے نا تا حشر صحابہ ہی راہبر وہ خاک نشیں ہو کر کردار کے غازی تھے
وہ خاک نشین ہو کر کردار کے غازی تھے، بے خوف مجاہد تھے، پر کیف نمازی تھے۔ بڑا پیارا جملہ پیش کرن لگا مینو ادنا جا طالب علم سمجھ کے میرے جملے نو سایہ نہ کر دی، توجہ کری۔ رب کبریا دی قسم اینا تے تینوں مینو اپنی زندگی دے بارے جاننا بھی ضروری نہیں جنہ اس جملے نو جاننا ضروری ہے، اینا تے اپنی زندگی نو بھی سمجھنا ضروری نہیں جنہ اس جملے نو سمجھنا ضروری ہے۔ کائنات والیو اینا تے رب کبریا دی قسم تیریاں میریاں سانساں بھی ضروری نہیں جنہ اس جملے نو سمجھنا ضروری ہے۔ وہ خاک نشین ہو کر کردار کے غازی تھے، بے خوف مجاہد تھے، پر کیف نمازی تھے، رب ان سے ہوا راضی، وہ رب پر راضی تھے۔ یہ ایڈا گہرائی والا جملہ ہے، اور یاد رکھو نبوت تو بعد، بولو نبوت تو کائنات کے اندر سب تو وڈا اگر اللہ نے درجہ رکھیا تو صحابیت دا رکھیا، بولو کیدا رکھیا؟ تے میں ایک دعا کرن لگا ہاں، تسی میرے نال آمین کہنی تے مسافر دی دعا اللہ رد نہیں کردا۔ اللہ سانو سارے نو بغیر حساب دے جنت دا داخلہ عطا فرما۔ ایک بار پھر کہو یا اللہ سانو سارے نو بغیر حساب دے جنت دا داخلہ عطا فرما۔ تے میرے محترم بڑے بزرگ فاضل سید علی معاویہ شاہ صاحب جدو اللہ تعالیٰ نے اپنی جنت عطا کر دینی نا، انشاءاللہ اللہ نے سانو جنت عطا کرنی، بولو انشاءاللہ اللہ نے سانو جنت، جدو اسی جنت چلے جانا اللہ نے سانو بڑیاں نعمتاں دینیاں، انشاءاللہ اللہ نے سانو بڑیاں نعمتاں دینیاں، تے نعمتاں دین تو بعد اللہ نے آکھنا جنتیو میں ایک نعمت عطا کرنا چاہنا ہوں، تے میں سارے کہاں گے یا اللہ تو اتنا کچھ عطا کر دا جو دل وچ آندا اللہ حاضر ہو جاندا مل جاندا وے یا اللہ کی عطا کرنا چاہنا وے۔ جنت وچ جڑی سب تو وڈی نعمت ہوئے گی، جڑا سب تو وڈی نعمت ہوئے گی اور رب سونے دا دیدار ہوئے گا، پھر اللہ اپنا دیدار کراؤں گے، تے دیدار کراؤں تو بعد حل من مزید، اللہ مزید کی عطا کرن گے۔ اللہ فرمان گے جنتیو میں آخر دے اتے یاد رکھنی بڑی پیاری گل کرن لگا ہاں، ایک کنسیپٹ کلیئر کرن لگا ہاں، ایک تیری اج گرا حل کرن لگا ہاں، ایک مسئلہ تینوں سمجھان لگا ہاں۔ اے عقیدت دا بھی مسئلہ وے، اے عقیدت دا بھی مسئلہ وے، تیرے میرے جان دا مسئلہ ہے، اے تیری میری ایمان دا مسئلہ وے۔ اللہ فرمان گے جنتیو میں مزید ایک آخری نعمت عطا کرن لگا ہوں۔ جنتی کہنے گے یا اللہ اے آخری نعمت کی ہے، اللہ فرمان کے جنتیو آج میں تاڑے تے راضی ہو گیا۔ بولو جنت دی آخری نعمت اللہ دی رضا ہے، تے میں کیا کرنا ہننا جنت وچ جتھے اللہ دی نعمتاں دی انتہا ہوندی ہے اسے نعمت دی صحابہ دے نام دے نال ابتدا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، شان صحابہ، عظمت صحابہ، نعرہ تکبیر۔ اور دے بولو صحابیت دی سمجھ لاگی کتنا بڑا درجہ ہے جڑا اللہ نے سانو ابتدا تے اپنی رضا دینی نا، اللہ نے دنیا چ انہاں دے واسطے فرما چھڑیا رضی اللہ عنہ، رضی اللہ خدا دی قسم شاید میرے سمجھان چ کمی ہو سکتی لیکن یہ پوائنٹ اتنا زبردست اگر سمجھ آ جائے سانو پتہ لگ جائے پھر کوئی بھی نبی دے صحابہ دے بارے بکے اسی بکن دینا، او ہاتھ چوک کے بولو اسی بکن دینا، صحابہ تے تبرہ برداشت کر سکتے، انہاں دی گستاخی برداشت کر سکتے، او کائنات دے اندر زندگی بسر کرنے والوں آج منو دسو تاڑے تکرہ قرآن پہنچیا، پیغمبر دا فرمان پہنچیا، دین اسلام پہنچیا، ان دے پیچھے پہنچان والے کون؟ ذرا گل سمجھی بڑی پیاری گل شاعر کے اندر، ایک طرف کفر والے ایک طرف امن والے،
ایک طرف کبر والے، ایک طرف صبر والے، ایک طرف منافق ہے، ایک طرف بدر والے۔ یہ جدو بدر والے آ رہے نے، یہ میدان دے وچ آئے نے، رب کبریا دی قسم، صحابہ دا ذہن جنگ دا بھی کوئی نہیں، جنگ دا پتہ بھی کوئی نہیں، اے ہزار دا لشکر جرار اسلحے دے نال مسلح وے، پوری تیاری دے نال، پوری پلاننگ دے نال، انہاں سوچیا اسی یک بار کی حملہ کر کے انہاں نو ختم کر دیواں گے۔ سرکار مدینہ تاجدار سینہ میرے آقا انہاں نو میدان بدر وچ لایا، جدو پتہ چلیا او تے جنگ واسطے آ رہے نے، فرمایا صحابہ دشمن میں تیاری کر کے پیا آنداوے کہ نبی دے جانی سارا نے محبت دا کے ادا کی دا۔ او میرے مسلمان بھائیو توجہ میرے والے، نبی دے جانی سار کے نے سونے تیرے اگے بھی حفاظت کران گے، تیری کنڈ تو بھی حفاظت کران گے، سونے تیرے دائیں بھی لڑائی کران گے، تیرے بائیں بھی لڑائی کران گے۔ فرمایا سونے او کوئی تیر او کوئی جان دا وار، کوئی تلوار دا وار انی دیر نہیں آئے گا جنی دیر ساڑھے جسم دے اندر جاؤں۔ فرمایا سونیا تو حکم کر، اسی تیرے حکم کے برگے کی ماد وچ چھالا لگا دیئے۔ پھر پیغمبر رو رو کے دعا کی تھی، یا اللہ اے نکتہ سمجھ کر کے لے جاؤ۔ سرکار مدینہ فرمان دینے اللہم انتہلک حاضح الاسابت اليومی، اٹھانا صحیح البخاری کتاب المغازی۔ سرکار فرماندے نے یا اللہ اگر اج اے ہلاک ہو گئے، اگر اج شہید ہو گئے، لم توبت بعد اليوم ابدا، اللہ زمانے وچ تیرا نام لین والا نہیں رہے گا، اللہ زمانے وچ تیرا نام نہیں لوے گا۔ مینوں تے انج پیا لگدا وے، میرے آقا فرماندے نے یا اللہ صدیق دیاں حفاظتاں فرما لے، قیامت دی کرن دی صداقت زندہ رہے گی۔ یا اللہ میرے عمر دیاں حفاظتہ فرما لے، قیامت تک دی عدالت زندہ رہے گی۔ یا اللہ میرے عثمان دیاں حفاظتہ فرما لے، قیامت تک رہندہ حیا زندہ رہے گا۔ میرے علی دیاں حفاظتہ فرما لے، قیامت تک رہندی شجاعت زندہ رہے گی۔ یا اللہ میرے حبشی بلال دیاں حفاظتہ فرما لے، قیامت تک احد احد دے نعرے لگ دے رہنے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان محمد مصطفیٰ، مقام محمد مصطفیٰ، بلندی محمد مصطفیٰ، شان صحابہ، نام صحابہ، کام صحابہ، نعرہ تکبیر۔ آخری منٹہ دے اندر گل ختم کرنے لگا وا، توجہ میرے والے اشعار تے اودوں بعد حضرت صاحب دی فرمائش تے انشاءاللہ سلام میرا، توجہ میرے والے تسی او گل بھولے تے نہیں، تا حشر صحابہ ہی راہبر، بولو سارے تا حشر صحابہ ہی راہبر کہلائیں گے، ایک طرف کفر والے، ایک طرف امن والے، ایک طرف کبر والے، ایک طرف صبر والے، ایک طرف منافق ہے، ایک طرف بدر والے۔ اب خواب غفلت سے دنیا کو جگائیں گے، تا حشر صحابہ ہی راہبر کہلائیں گے۔ اور انشاءاللہ آخر تے انہاں دی فرمائش انہاں کیا تسی لازمی سنانی ہے، قانون بناؤ ان سولی چڑھاؤ۔ او بولو احتجاج کرنا ساڈا حق ہے کہ نہیں؟ او بولو احتجاج کرنا ساڈا حق ہے کہ پر امن شہری دا احتجاج کرنا حق ہے۔ تے انشاءاللہ اسی ہن اپنا احتجاج ریکارڈ کرانا ہے، تے جدوں میں کہہ رہا نا قانون بناؤ، تسی ہاتھ چک کے ٹلیاں اینڈ تکر نہیں پینا، ٹلیاں اینڈ تکر ہاتھ چک کے کہنا ہے ان سولی چڑھاؤ۔ وہ جڑا صحابہ نو بکدا ہے، وہ شرم حیا نہیں رکھدا ہے، قانون بناؤ
ہاتھ چوک کے قانون بناؤ او جیڑا پاک صحابہ نو بکدے جیڑا پاک صحابہ نو بکدے او ذرا شرم حیا نہیں رکھ دے قانون بناؤ او نصولی چڑھاؤ قانون بناؤ قانون بناؤ سولی چڑھاؤ بڑی عقیدت دے نال مبنی گل کر رہا ہوں ابو بکر دے نال جیتا بیر او دا دوزک دے وچ پیر ابو بکر دے نال جیتا بیر او دا دوزک دے وچ پیر میرے عمر دے نال جیتا بیر او دا دوزک دے وچ پیر جناب عثمان نال جیتا بیر او دا دوزک دے وچ پیر سونے علی دے نال جیتا بیر او دا دوزک دے وچ پیر میرے معاویہ دے نال جیتا بیر او دا دوزک دے وچ پیر امی عائشہ دے نال جیتا بیر او دا دوزک دے وچ پیر او جاتی وچ جہنم دے رب کرنی کوئی نہیں خیر ابو بکر دے نال جیتا بیر او دا دوزک دے وچ پیر او جاسی وچ جہنم دے رب کرنی کوئی نہیں خیر گل شاکر دی من جاؤ گل شاکر دی من جاؤ اج صحابہ لئی اٹھ جاؤ قانون بناؤ مل کے بولو قانون بناؤ نصولی چڑھاؤ اور بڑا پیارا جملہ عقیدت تے مبنی گل خدا دی قسم تسی سنے کے حیران رہ جاؤ گے اسی سوہنے دیال دنو کر گا اے جان اونا تو باری ہاں جان اونا تو باری اسی سوہنے دیال دنو کر گا اے جان اونا تو باری اے جان اونا تو باری نبی پاک دے پاک صحابہ تو سن کوئی نئی چیز پیاری نبی پاک دے پاک صحابہ تو ہن کوئی نئی چیز پیاری نہ مومنن تڑ پاؤ نہ سنیان تڑ پاؤ نہ وہابیان تڑ پاؤ اس ملک دا امن بچاؤ قانون بناؤ سولی چڑھاؤ قانون بناؤ سولی چڑھا اور جملہ سننا جملہ تیرا ایمان تازہ ہو جائے گا جڑے تے تاریخ پڑھ دینا انہوں نے پتہ ہے جناب عمر نے جدو دا انہوں نے کڑیا نا جزیرہ عرب چو اس وقت دے ساڑھے پیچھے لگے سامنے آکے مقابلہ نہیں کر دے اندر کھاتے نہ سانو کیرے پاندی کوشش کر دے سامنے آکے مقابلہ اس وقت تو لاگ کے حق نواز جنگوی تک حضرت علامہ احسان علیہ زہیر تک اے ساڑھے سامنے آ سکے اور اوردہ تو لگ کے سید علی معاویہ شاہ صاحب تک انہا دی موجودگی تک آج ذکر ہے ساڑھا مقابلہ کر سکے اور پھر میں کہنا جناب عمر تو لے کے علامہ تک اسی لکھواری ازمایا ہاں لکھواری ازمایا جناب عمر تو لے کے جھنگوی تک اسی لکھواری ازمایا ہاں لکھواری ازمایا ساڑھے شیران دے سامنے ہوئے کدڑا تو ایک واری نہیں آیا نعرہ تکبیر شان محمد مصطفیٰ شان صحابہ جب تک سورج چاند رہے گا جب تک سورج چاند رہے گا جب تک سورج چاند رہے گا نعرہ تکبیر جناب عمر تو لے کے علامہ تک اسی لکھواری ازمایا جناب عمر تو لے کے جھنگوی تک اسی لکھواری ازمایا ہاں لکھواری ازمایا ساڑھے شیران دے سامنے ہوئے کدڑا تو ایک واری نہیں آیا ساڑھے شیران دے سامنے ہوئے کدڑا تو ایک واری نہیں آیا پر مک دی گل مکاؤ پر مک دی گل مکاؤ ساڑھے شاجد سامنے آؤ قانون بناؤ قانون بناؤ
सूली चढ़ाओ सूली चढ़ाओ कानून बना सूली ते चढ़ाओ चढ़ाओ जुमला सुनना जुमला खुदा दी कसमें जेड़ा समझदा ना ये आका दे यार दी यारी ओ तड़प के बोलेगा ओ बोलो तड़प के बोलेगा सिद्दीक दा चर्चा थां थां ते अस नौकर कर दे रहना हाँ नौकर कर दे रहना सिद्दीक दा चर्चा थां थां ते अस नौकर कर दे रहना उन मुनकर सड़ दे रहना अस नौकर कर दे रहना सिद्दीक दा चर्चा थां थां ते अस नौकर कर दे रहना हाँ नौकर कर दे रहना जड़ा गार मिजार दा साथी है दम उसदा भर दे रहना हो जड़ा गार मिजार दा साथी है दम उसदा भर दे रहना कल नाग तो डंग ना खाओ कल नाग तो डंग ना खाओ हो कल नाग तो डंग ना खाओ यारी नाल सहाबा लाओ कानून बनाओ सूली चढ़ाओ आखिरी जुमला तो इंशाल्लाह मेरी गल मुक चली शायर बड़ी प्यारी गल करदा कहंदा जेड़ा सोहने दी आल दवैरी उन दोसक दे विच सड़ना उन दोसक दे विच सड़ना जेड़ा सोहने दी आल दवैरी उन दोसक दे विच सड़ना जेड़ा पाक सहाबा दवैरी उन दोसक दे विच सड़ना कर तौबा जाते जन्नत नु आखर ते एक दिन मरना गल शाकिर दी मन जाओ गल शाकिर दी मन जाओ अपने ईमान बचाओ कानून बनाओ सूली चढ़ाओ दुनिया इस सदाकत में तेरा नाम रहेगा सिद्दीक तेरे नाम से इस्लाम रहेगा वस्सलाम वरहमतुल्लाहि वबरकातुहू तड़े सारे साथियों की मुहब्बत का बहुत शुक्रिया आखिर के अंदर मेरे भाई रहमतुल्लाह माविया गुजर साहब और इन्हों के जितने भी मुआविनीन साथी ने इन्होंने तावन किया सबना का बहुत बहुत शुक्रिया तुहानू मिल के बहुत अच्छा लगा इंशाल्लाह जिंदगी रही तो मुलाकात होती रहेगी हयात बाकी मुलाकात बाकी वाखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। माशाअल्लाह क्या बात है। हज़रत ने शान सहाबा पर मुदल्लल गुफ्तगू फरमाई आपने सुनी माशाअल्लाह।